شیر بڈھا ہو گیا جنگل دے وچ تے اپنا شکار نہ اوہدے کولوں مار کے کھادا جاوے تے لومبڑی نے انج کرنا پئی نا، کوئی تھوڑی بہتی بچی بوٹی، کوئی تھوڑی بہتی دے دینی شیر نوں۔ شیر نے نا اک دن لومبڑی دا ترلا لیا۔ لومبڑی بڑی ذہین ہوندی، جنگل دا اگر بادشاہ شیر اے نا تے لومبڑی سب توں ذہین اے جنگل دی۔ اوہنے نا ایس طرح کیتا پئی اوہ شیر نے آکھیا پئی توں انج کر، کسے دن مینوں رجھا ای چھڈ، میرے کول تے آپ شکار نہیں ماریا جاندا۔ اوہنے آکھیا، چنگا، تینوں رجھاواں دی۔ اوہ پھردی پھردی گئی تے اگے گدڑ ٹکر گیا۔ گدڑ جیہڑا نا ہے تے بہت تیز اے لیکن عقل توں ویہلا اے۔ ہوا بڑی جلدی لے جاندا۔ جس طرح گدڑ دے پچھے کوئی شے لگی ہووے نا، اک کلے تے ضرور جا کے گدڑ پچھاں پرت کے ویہندا وے۔ اگر گدڑ پرت کے کلے تے نہ نا ویکھے تے گدڑ کدی وی پھڑیا نہ جاوے۔ لومبڑی نے اوہنوں کہانی پا تی۔ لومبڑی آہندی، گل ایہہ وے پئی شیر جیہڑا نا، اوہنے بادشاہی ہنڈھا لئی، اوہ ہو گیا بڈھا۔ تے اوہ آہندا، میں اپنی سر دی پگ جیہڑی بادشاہی اے نا، کسے نوں دینا چاہنا جیندا جیندا ای۔ تے آ تینوں میں بادشاہی لے دیاں۔ گدڑ تے خوشیاں نال نچے ٹپے تے لے کے ٹر پیا لومبڑی نال تے آ گئے شیر کول۔ جدوں شیر کول پہنچیا نا تے شیر نے آکھیا پئی ہن آ گیا گدڑ، تیاری سی پئی ہن میں کھانا گدڑ نوں۔ اوہنے نا کن نوں پایا پنجا گدڑ نے تے کھچیا اپنے ول نوں، دھڑک ماری گدڑ نے تے گدڑ کن پٹاندا تے نکل گیا۔ گدڑ دا کن پٹیا گیا، گدڑ نس گیا۔ شیر کولوں نہ پھڑیا گیا کیونکہ بڈھا ہو گیا سی اوہ۔ ہن نا لومبڑی نوں فیر آہندا، واہوا دناں بعد میرا رج لوا دے۔ اوہنے کہیا، گل پئی اوہی گدڑ سی جیہڑا بیوقوف سی، میں تیرے کول آندا سی، تیرے کول قابو نہیں ہویا، پر چلو ہن میں فیر کوشش کرنی آ۔ فیر گئی گدڑ کول لومبڑی، جا کے آہندی، گل ایہہ وے پئی تینوں بادشاہ پھڑ کے نا شیر اپنے کول کر کے تے کن چ بادشاہی دے گُر دسن لگا سی پئی کوئی ہور نہ سن لوے۔ تے توں بیوقوفا نس آیا ویں کن پٹا کے۔ توں اج آ تے بادشاہ دے چپ کر کے توں کول بہہ جانا جا کے، تیرے کن چ اوہنے ہر گل دس دینی تے بادشاہ توں ہونا۔ اوہ لالچ چ آ گیا، اوہنے آکھیا، چل کوئی گل نہیں، جے کن وی پٹیا گیا تے بادشاہ وی تے میں ای بننا نا۔ فیر گدڑ اوہدی گل چ آن کے ٹر پیا نال۔ گیا لاگے، جا کے گدڑ شیر دے بہہ گیا۔ شیر نے پایا پنجا تے دھون مروڑ کے پراں سٹ دتی تے پچھوں کھان لگ پیا۔ لومبڑی نے اونے چر نوں جیہڑا سری دے وچ دماغ سی نا گدڑ دے، اوہ چٹ کر گئی، کھا گئی۔ ہن شیر کھا کھو کے تے ذہن چ آیا تے اوہ سری پھڑ کے آہندا پئی ایہدے وچ مغز کونی، میں تے مغز کھانا سی ہن۔ لومبڑی آہندی، سیانا بن، جے ایہدے چ دماغ ہوندا تے دوجی واری تیرے کول ای آؤندا؟ بے گل دا مقصد ایہہ وے پئی سیانے بندے نوں اک کھڈوں دوجی واری سپ نہیں لڑدا۔ پہلی واری دھوکا ہو جانا زندگی دے وچ کوئی وڈی گل نہیں۔ تہاڈے نال ہو جے دا دھوکا پہلی واری، کتے وی زندگی چ وادھا گھاٹا دھوکا ہویا ہووے نا، تے اوہدے توں سکھیا کرو، دوسری واری لالچ نہ کریا کرو، اک واری تے ای صبر کریا کرو۔ اگر میری گل چنگی لگے تے ویڈیو شیئر کریو تے میرے پیج نوں فالو ضرور کریو یار۔